جے تسی اجازت ہے پھر میں سرکار دا شجرہ نہ تو انہوں سناما. آؤ میرے آقا امام الانبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم فرما دے رہے میرا نور پاک پشتہ تے پاک رحمہ وچوں منتقل ہوندہ ہویا آیا ہے. میری سرکار فرما دے رہے میرا نور سارے انہوں پہلا میرے آقا امام الانبیاء دا نور جناب آدم علیہ نبی جنہ علیہ السلام دے کول آیا. آدم دے بیٹے شیش دے بیٹے انوش توجہ رکھ دے جایا جے. آدم دے بیٹے شیش دے بیٹے انوش دے بیٹے کنان دے بیٹے محلائیل دے بیٹے یارد دے بیٹے ادریس دے بیٹے متشالے دے بیٹے لمک دے بیٹے نو دے بیٹے شام دے بیٹے ارفخشد دے بیٹے صالح دے بیٹے عابر دے بیٹے بالغ دے بیٹے ارو دے بیٹے سرو دے بیٹے تاخور دے بیٹے تارق دے بیٹے جناب ابراہیم علیہ السلام جناب ابراہیم دے بیٹے جناب اسماعیل علیہ السلام تے جناب اسماعیل علیہ السلام دے بیٹے جاشم توجہ رکھے آجے جاشم دے بیٹے سیکہ دے بیٹے مدرہ دے بیٹے سمائی تو چلیاں جناب عدنان دے بیٹے ماد دے بیٹے مدر دے بیٹے الیاس دے بیٹے مدرکہ دے بیٹے خزیمہ دے بیٹے کنانہ دے بیٹے نظر دے بیٹے مالک دے بیٹے فہر دے بیٹے غالب دے بیٹے لوئی دے بیٹے کعب دے بیٹے مرہ دے بیٹے کلاب دے بیٹے قصی دے بیٹے عبد مناف دے بیٹے ہاشم دے بیٹے عبد المطلب دے بیٹے عبداللہ دے بیٹے تیرے میرے آقا جناب محمد الرسول اللہ. پھر تائیں میں تے تو نعرہ لانے غلام ہے رسول کے غلام ہے رسول کے غلام یہ رسول میں موت بھی قبول ہے جو ہونا عشق مصطفیٰ تو زندگی فضول ہے جو